ਯਾਸੀਨ ਬਰਾਦ ਕਿਆ ਖੂਬ ਬਣਾਂਦਾ ਸ਼ਕਲਾਂ ਦੇ ਕਿਆ ਖੂਬ ਬਣਾਂਦਾ ਸ਼ਕਲਾਂ ਦੇ ਕੋਈ ਮਾਰ ਨਹੀਂ ਸਕਦਾ ਨਕਲਾਂ ਦੇ ਦਿਮਾਗ ਚ ਪਾਂਦਾ ਅਕਲਾਂ ਦੇ ਹਰ ਸ਼ੈ ਬਣਾਈ ਅੱਲਾ ਦੀ ਕਰ ਸ਼ੁਕਰ ਅਦਾਈ ਅੱਲਾ ਦੀ ساري سنا سا وچو شار تھوڑی جی کر سا یہ تو مکڑی کوئی نہیں چن تے سورج مکدے نہیں او چن تے سورج مکدے نہیں کدے ویکھ سمندر سکدے نہیں بھر رہن خزانے مکدے نہیں پئی کھائے خدائی اللہ دی کر شکر ادائی اللہ دی الله اکبر کئی جھوٹیاں گلاں کردے نے بابے وی جوڑی بھردے نے او کہندے بیڑے تردے نے کیویں قدر بھلائی اللہ دی کر شکر ادائی اللہ دی او جد کھولے اللہ دے جاویں گے جد کھولے اللہ دے جاویں گے پھر اوتھے ہی پے پشتاویں گے جد پوے گی پھائی اللہ دی کر شکر ادائی اللہ دی اچھی ذرا ٹیڑ کر کے سبحان اللہ پڑھ لو ایک مرتبہ اچھی پڑھ لو سبحان اللہ ایک مرتبہ ڈرامہ تانوں اچھی بولو سبحان اللہ اے رحمت ذل جلال میاں اے رحمت ذل جلال میاں دتی عقل تے سوچ خیال میاں نہیں میرا کوئی کمال میاں نہیں میرا کوئی کمال میاں اے لکھتے لکھائی اللہ دی کر شکر ادائی اللہ دی اے ساڈے بھائی محترم حاجی عبدالرشید صاحب انہاں دے پوتے واسطے دعا فرمانا جتنے مسلمان مرد عورتاں بیمار نے سب واسطے صحت دی دعا فرمانا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه مولا کریم تمام بیماراں نو شفا کاملہ عطا فرما اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما میرے مولا بے اولاداں نو صاحب اولاد بنا اے میرے اللہ کتاب و سنت دا بول بالا فرما اے میرے مولا رات گئے تک تیرے بندے تیرے حضور بیٹھے نے مولا سب دی حاضری قبول فرما اللہ میری جماعت دے بزرگاں دیاں محنتاں نوں قبول فرما اللہ میری یوتھ فورس دے جواناں دیاں جوانیاں اچ برکتاں فرما اللہ دنیا آخرت دیاں پلائیاں نصیب فرما اے میرے اللہ اسلام تے اہل اسلام نو عظمت رفتہ نصیب فرما اللہ پاکستان دے ذرے ذرے دی حفاظت فرما پاکستان دے ویریاں دشمناں دے عزائم نو خاک اندر ملا اللہ میرے ملک اندر بد امنی بے سکونی دہشت گردی دا راج اللہ میرے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما رب اغفر ورحم وانت خیر الراحمین صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد والی وصحبہ اجمعین.